عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے میں عشق جناں دی عشق جناں دی ہڈی رچے سن دے کن اونا دے ڈورے آئی اسلام دا مٹھا جا سبق اپنی طبیعتاں وچ سختی دی جگہ نرمی لے آؤ تیری پہچان غصہ نہ ہوئے تیری پہچان عدم برداشت نہ ہوئے تیرے والو کوئی ہے نہ کہ آ بندہ بڑا غصے والا ہے تیری پہچان ہوئے بندہ بڑا نرم ہے کہندے نے لہجے میں اگر رس ہو لہجے میں اگر رس ہو تو دو بول بڑے ہیں انسان کو رہتی ہے محبت کی زبان یاد رکھو انسان ہمیشہ محبت دی زبان یاد رہ دی ہے کتے نو روٹی پا دے نا نرمی دے نال تے او بھی پیر چٹ دے کئی دن بھوئے کے بیٹھا رہندہ ہے اور پھر مل جائے جانور بے زبان تے بے عقل ہے او دے نال پیار کرے تے او پیار کردہ تے جے بندے نال کرے عزیز القدر حضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا ایک جز پڑھنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اللہ نے فرمایا کہ محبوب کریم علیہ السلام تسی اپنے رب دی رحمت دے نال بڑے نرم ہو وَلَوْ كُنْتَ فَضًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ اگر تسی سخت دل ہوندے تے لوگ تو ہاڑے قریب نہ آندے اللہ نے ارشاد فرمایا کہ محبوب تسی اپنے رب دی رحمت نال نرم دلو نرم ہو اگر سخت ہوندے تو یقینا لوگ تو ہاڑے تو دور ہو جاندے یہ دا مطلب ہے کہ دل دی نرمی دل دی نرمی اے اللہ دی رحمت دی وجہ تو ہوں دی گرامی قدر حضرات اللہ نے قرآن مجید فرقان حمید کے اندر بار بار اس نرمی دا ذکر فرمایا آج دا میرا موضوع ہے نرمی آج جڑے ساڑے دلان دے اندر سختی ہے انہوں نرمی چکے میں بدلیا جا سکتے آج جڑی ساڑی زبان دے اندر سختی ہے اس سختی نو نرمی دے اندر کیویں تبدیل کیتا جا سکتا ہے اور نرمی چیز کی ہے میرے استاذ گرامی میرے ہی نہیں بلکہ ہزاراں حافظ قرآن دے استاد اسی ہی مدرسے چ بیٹھ کے اتھے سرتے بیٹھ کے انہا ہی استادوں کو میں بیٹھ کے قرآن مجید حفظ کیتا تو میرے استاذ گرامی بھی تشریف لے آئے اور میرے اور توہاڑے سب دے بڑے محبوب اور شخصیت اور بڑے ہی ماشاءاللہ نرم دل گداز اور عاشق رسول جناب رانا بیدار حسین صاحب بھی تشریف لے کے آئے مہنون بھی خوش آمدید کہنا توجہ ہے جی وقت دی کمی ہے میں دو چار باتاں آپ احباب نل کرنی ہے نرمی دے موضوع دے انسان جب باغ دے اندر جاندہ ہے تے اتھے پھل بھی ہوندن پھل بھی ہوندن درخت بھی ہوندن خوشنما پتے بھی ہوندن مگر وچ کنڈے بھی ہوندن انسان جب باغ وچ جاندہ ہے تے او کنڈے ویکھن نہیں جاندہ او پھل ویکھن جاندہ ہے اور یاد رکھیے گا کہ گلدستہ کدے کنڈے آندہ نہیں بنے او پھلان دے بندہ ہے پھل دے اندر ایک لطافت ہوندی ہے ایک نرمی ہوندی ہے
کنڈے دے ایک سختی ہوندی ہے مگر لوگ پھل ویکھن جاندے نے کنڈے ویکھن نہیں جاندے گلدستہ بھی ہمیشہ پھلاں دے نال ہی بندا کنڈیاں دے نال نہیں بندا ہاں پھل نو توڑ دیاں کدے کدے کنڈا لا کے انسان دا ہاتھ زخمی ضرور ہو جاندا ہے مگر زخمی ہون دے باوجود بھی انسان پھل نہیں چھوڑدا آئی نرمی تے سختی دا فیصلہ انسان ہمیشہ نرمی دی طرف مائل ہوندا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ جس خاندان واسطے بھلائی دا ارادہ فرما دے کہ میں نو بھلائی عطا کرنی ہے انہوں اللہ کریم نرمی عطا کر دے میرا آج دا موضوع صرف نوجوان طبقے دے نام ہی نہیں چونکہ میں اکثر گفتگو نوجوانہ دے نل کرنا آج میرا موضوع سخن بھی ایسا ہے کہ میرا دل کر دے ہر انسان خصوصاً جڑا نبی کریم علیہ السلام دا غلام ہے وہ دی طبیعت چ نرمی آ جائے جڑا اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دا خاصہ بیان کیتا کی فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ فرمایا میرے محبوب تسی اپنے رب دی رحمت دی وجہ تو بڑے نرم ہو وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فرمایا حبیب اگر تسی سخت دل ہوندے تے ایک کدے بھی تواڈے قریب نہ ہوندے انسان چاہے کہ لوگ میرے قریب آ جاون میرے ارد گرد میلہ لگیا رہے تے او دا آسان ترین حال لے کہ اپنی زبان تے اپنی طبیعت چ نرمی پیدا کر لوے اے سانو دسیا وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ اس قرآن دے جملے نے دسیا کہ اگر لوگوں کو قریب کرنا ہے تو نرم دل ہو جاؤ اپنی زبان اپنے لہجے اپنے تعلقات اپنے معاملات نرمی لے آؤ ساڈے پنجابی دے اندر عام بزرگ کہندے نے گڑ ہووے نا تے مکھیاں آئی جاندیاں نے تسی بولے ہی نہیں سبحان اللہ گڑ ہووے مٹھا ہووے تے مکھیاں آئی جاندیاں تو مٹھا تے بن پھر عوام بڑی پھر محبتاں بڑیاں یاد رکھیے گا کہ کڑوی زبان والے دا گڑ بھی نہیں وکدا مٹھی زبان والے دا زہر بھی وک جاندا ہے اگر زبان دے اندر نرمی تے مٹھاس ہوے اس انسان دا دکان تے جاؤ تے زہر بھی وکدا ہوندا ہے کڑوی زبان والے دا گھوڑ تے مٹھا بھی نہیں وکدا انسان دی طبیعت زبان سے جتنی نرمی ہوئے اتنا ہی انسان او دے نال محبت کرنگے او دے قریب آونگے اللہ نے قرآن مجید فرقان حمید اندر جدو اپنی شانہ بیان کیتیاں نا تے اس رب کائنات نے اپنے آپ نو بھی رحمت والا نرمی والا برداشت والا درگزر والا کدھر ارشاد فرمایا اللہ نے قرآن مجید اندر ارشاد فرمایا کہ اے میرے بندیا میری رحمت مایوس نہ ہوئی کتنے بھی گناہ کر لویں اللہ دی رحمت مایوس نہ ہوئی فرمایا میرے بندے نو کہہ دیو کہ اپنے رب دی رحمت مایوس نہ ہونا بلکہ میں کتابہ دے اندر پڑھیا کہ عرش دے نیچے ایک کتاب ہے اس کتاب دے اندر انسان نو پیدا کرن تو پہلے اللہ نے لکھ دیتا کہ میرے غضب دے غصے دے ہوتے میری رحمت غالب آ گئی ہے اللہ فرماتا ہے میرے غصے تے میرے غضب دے ہوتے میری رحمت غالب آ گئی یہ رب نے عرش دے نیچے کتاب دے اندر لکھ دیتا میری تے تیری پیدائش تو بھی پہلے لکھ دیتا کہ میرے غضب دے ہوتے میری رحمت غالب ہے تے جدو آئی نبیاں دی واری پڑھا قرآن تسی بولے نہیں سبحان اللہ رانا صاحب کیا کھن گے استاد جی کیا کھن گے کہتا تھے تھوڑے اسی سا بڑی سبحان اللہ کروا لیندے نے میں دو سرگودے تو تقریرہ کر کے آ رہا ہوں تو اڈی تک سامنے بیٹھا اجے میں جا کے 3 تقریرہ کرنی ہیں لاہور تے گجراں والے ہوں تو اجے میرا خیال ہے کہ 12 گھنٹے پورے نہیں ہونے تے 6 تقریرہ ہو جانی ہیں تو میرا گلا میری طبیعت میری نیند میری تھکاوٹ اپنی جگہ پر تو آڈی سبحان اللہ میری تھکاوٹ اتار دینی ہے جڑا موضوع ہے انشاءاللہ میں گھول کے جلدی جلدی تو انہوں پلا دینا ہو رچا بولو ہو رچا کدے غور کیتا جے ڈاکٹر یا حکیم کو دوائی لین جاؤ وہ جڑی کڑوی دوائی ہوندی ہے نا کوڑی دوائی ہوندی ہے پھکی ہوندی ہے حکیم انہوں کیپسول وچ بھر کے دیندا ہے
کوڑی دوائی اندر بھی چلی جاندی ہے، کوڑی بھی نہیں لگ دی تے آرام بھی کڑوی گل بھی کرنی پوے تو مٹھے انداز نال یار ڈاکٹری دوائی ویکھ لو کڑوی ہوندی ہے پر او دے تے مٹھی کوٹڈ کر دتے جاندی ہے او دوائی بچہ بھی کھا لیندا سیرپ مٹھا بنا کے دیندے نے حالاں ہوندا کڑوا پر اونوں مٹھا بنا کے دیتا جاندا ہے کیوں اندر بھی چلا جائے آرام بھی آ جائے کڑواہٹ بھی نہ لگے پتہ چلے آ کہ کڑواہٹ نہ لوگ دور ہوندے نے مٹھاس نال قریب ہوندے نے اللہ نے آئی صفت نبیوں نو عطا کر کے بھیجیا سنیے قرآن جدو اپنے حبیب دی والی آئی نا اللہ نے رجا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم رب دا مٹھا انداز بے مرشدہ چپ روے جدہ مرشد کملی والا نا او بولے سبحان اللہ جنہیں ہاتھ نہیں چکے نال دا بیلی چکے جگا کے تے ہلا کے بولے سبحان اللہ اپنی واری ہے نا جدو رب دی اپنی واری تے قرآن چ اللہ نے فرمایا ان اللہ بالناس لرؤوف الرحیم ان اللہ بالناس لرؤوف الرحیم فرمایا رب لوگاں واسطے رؤوف بھی ہے تے رحیم بھی ہے تے جدو آئی نا کملی والے دیواری فرمایا بالمؤمنین رؤوف الرحیم او ویخ اپنے محبوب نو بھی اوہی شانہ دیتیاں جڑیاں رب نے اپنے جوگیاں رکھیاں یار دی جھولی چو بھی اوہی پا دیتیاں فرمایا بالمؤمنین رؤوف الرحیم اللہ فرمایا میرا یار رؤوف بھی ہے تے رحیم بھی ہے بھائی رؤوف تے رحیم ہونا تے رب دی صفت ہے پر یار نو بھی دے کے بھیجیا کیوں فرمایا سونیا کہ تیرا دل سخت ہویا زبان سخت ہوئی تیرے کلو دور نہ ہو جان فرمایا نرمی نال رؤوف الرحیمی نال اپنے قریب کر تے نبوت صفت کی عطا فرمائی اللہ نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم اور جویں ماں اپنے بچے دے پیر تے کنڈا وے کے تڑپ جاندی ہے نا اللہ فرماتا ہے میرے محبوب دیا غلامہ تیرے تے سختی آ جائے پریشانی آ جائے انج ماں نہیں تڑپ دی جویں کملی والا تڑپ جاندا ہے عزیز علیہ ما عنتم ایسا نرم رسول فرمایا غلامہ دی سختی تے برداشت کردہ ہی نہیں اور پھر اگلا جملہ کی فرمایا حریص علیکم کسی نو مال دی حرس کسی نو اولاد دی حرس کسی نو کوٹھی دی حرس کسی نو کار دی حرس کسی نو شہرت دی حرس کسی نو حسن دی حرس اور کسی نو کوئی تے کسی نو کوئی حرس جدو آئی نا کملی والے دیواری اللہ فرمایا حریص علیکم اللہ فرماتا میرے یار نو بھی حرس ہے یا اللہ کا دی فرماتا بڑی بخشش دی وہ لوکاں نو کھا دیا حرساں ویخ محمد نو کھا دی حرس ہے اے نرمی میرے رسول دی فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم جدو آئی نا دیگر انبیاء دیواری پڑھا قرآن تسی تھوڑا نا حولا جا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے ہو مت کہ کوئی شہید نہ ہو جائے ساری دنیا تو انہوں کیمرے دے ذریعے ویخ دی انہوں کہنا ساڑھے کو لاؤں دے تے نہیں سبحان اللہ کروا جاندے ہوتے اپنے بندے تو کو بول دے ہی نہیں اجے بھی میں تو کو مانگ کے سبحان اللہ لانی اوچا بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے بڑی سخت طبیعت دے مالک سے ایڈے سخت اتنے سخت کہ دو بندے نو لڑ دیاں ویکھیا ایک حضرت موسیٰ دا امتی تے دوسرا قبطی اس ویلے ایک قبیلہ سی قبطی انہوں نے کہتے سن او حضرت موسیٰ دا مخالف قبیلہ سی حضرت موسیٰ دا امتی تے قبطی بھی لڑائی کرے حضرت موسیٰ قریب تو گزرے تے قبطی تے گسایا میرے امتی نال پہ لڑ دے مکہ ماریا قبطی مر گیا ایڈے ڈاڈے نبی مکہ مار کے بندہ مار دیتا ایڈے سخت مزاج سن کہ آپ جدو 40 دن اعتکاف کرن گئے نا کوہ تور تے اپنے بھائی حضرت ہارون چھوٹے بھائی سن وہ بھی نبی سن دو میں بھائی نبی
حضرت ہارون خلیفہ بنا کے حضرت موسیٰ اعتقاب کرن کو طور تو چلے گئے کہ آپ نے فرمایا ہارون میرے بعد ذرا میری امت کا خیال رکھی. جدو 40 دن بعد امت چاہے نا تے سامری جادوگر نے کی کیتا ہے کہ سونے دا گائے دا بچہ بچڑا بنا کے نا او دے منہ وچ جبریل دی گھوڑی دے پیر دی مٹی ڈالی تو زندہ ہو گیا. قوم انہوں پوجن لگ گئی. حضرت موسیٰ علیہ السلام جدو قوم دے وچ واپس آئے نا 40 دن دے بعد تے ویکھیا قوم اس بچڑے دی پوجا پہ کرے. قوم نو کچھ نہیں آکھیا. اپنے بھائی ہارون کول گئے انہاں دی داڑھی پکڑی. قرآن چ اللہ نے فرمایا داڑھی پکڑ کے نا تے چنگی طرح جوڑیا اچھی طرح جوڑیا تے اپنے بھائی نو فرمان لگے تینوں میں قوم دے اتے وارث تے خلیفہ بنا کے گیا سا. اجے میں 40 دن قوم چو باہر رہا تے اے میرے پچھو بت پرست ہو گئے تو انہاں نو تبلیغ نہیں کی تھی. ایڈے سخت مزاج 40 دن موسیٰ باہر رہے تے قوم بت پرست ہو گئی. 15 صدیاں گزر گیاں میرے کملی والے نو دنیا تو پردہ کیتے ہیں. واہ تیری تبلیغ تو صدقے جاما امت اج بھی رب نو سجدے کری جا. واہ مدینے دے تاجدار آج بھی مصطفیٰ دے غلام اللہ دی توحید منی جا رہے. آئی میرے نبی دی توحید نہ میرے ملت دے نوجوانوں آج میرے نبی دی تبلیغ کیوں نرمین کی تھی نا. حضرت موسیٰ علیہ السلام نے بھائی دی داڑھی پکڑ کے اچھی طرح قرآن چ اللہ نے فرما کھچیا انہاں ترلا لیا منت کی تھی عرض کی تھی میرا قصور نہیں سامری دا قصور ہے. بعد چ نرم ہو گئے. ان اللہ دے نبی موسیٰ سن سختی والے پڑھا قرآن او سامنے فرعون خدائی دے دعوے کری جائے او تخت تے بیٹھ کے بادشاہیاں کری جائے. اللہ نے موسیٰ تے ہارون بھیجا کہ جاؤ ذرا فرعون بھی سمجھاؤ انہوں بھی ذرا توحید سمجھا کے آؤ انہوں میرے بل ذرا بلاؤ. پر جب تمہیں بیٹ ٹورے نا تے اللہ نے حکم کی کیتا پڑھا قرآن. تھوڑے جو بندے بولے نا سارے بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرما اذهبا الى فرعون انه طغى فقولا له قولا لینا. اللہ نے ارشاد فرما تمہیں بھائی ذرا فرعون بن جاؤ. اللہ نے ارشاد فرما انه طغى. اللہ نے فرمایا او بڑا سرکش ہے بڑا ڈاڈا ہے. پر جب نبیوں نے فرمایا کہ جاؤ نالی فرمایا قولا لینا فرمایا ذرا نرمی نال بولے آجے. بھیجن فرعون والے دے رب یہ بھی کہہ رہا انہو طغا او بڑا ڈاڈا جے بڑا سرکش جے بڑا ہی شیطان جے. پر جدہ تسی جاؤ نا فقولا لہو قولا لینا تے مٹھا جے بولے آجے. بولنا فرعون نہ لے گل فرعون نہ کرنی ہے رب دے دشمن نہ کرنی ہے خدائی دے دعوے نہ والے نہ کرنی ہے. پر کرنی کی میں فرمایا فقولا لہو قولا لینا. اللہ نے فرمایا ذرا نرمی نال گل کرے اجے لعلہ یتذکر او یخشی. ہورے مانی جائے خبریں مانی جائے ہورے ہدایت پائی جائے ہورے اللہ دے سامنے جھوکی جائے. پر تسی کی کرے آجے ذرا قولا لینا فرمایا ذرا نرمی نال گل کرے آجے. گل رب دے دشمن نہ کرنی ہے تے رب نو پتا سی موسیٰ ذرا اس معاملے چ سخت نے رب دے معاملے چ سخت نے. فرمایا موسیٰ گل میرے دشمن نہ کرنی ہے پر مٹھے جی کری نرمی نال کری. او میری ملت دے نوجوانوں ٹینی نرم ہوئے نا تے جدر دل کرے موڑ لو تے جدو وہی ٹینی سک جائے تے سخت ہو جائے نا وہ ٹوٹ جاندی ہے مڑدی نہیں. اے جڑی نرمی ہے نا اے تسی تے میں زندہ وہاں اپنا بازو انگلی جدر مردی موڑ لو تے جڑا مردہ ہوئے وہ آکڑ نہیں جاندہ. انگلی مڑ دی پاؤں مڑ دیں لت بازو مڑ دیں نہیں. پتہ لگیا کہ اکڑنا مردہ ہوندی نشانی ہے نرمی زندہ ہوندی نشانی ہے. اور نرمی ہی اصل زندگی ہے نرمی زندگی ہے. اکڑ جانا تے مردے دی صفت ہے اکڑنا تے مردے دی صفت ہے. نرمی زندگی دی نشانی ہے. اے جڑیاں ماما کہہ دیا نا آ میرا منڈا کسے دی گل برداشت کر دئی نہیں اے بڑے غصے والے. ایک کوئی صفت نہیں کہ تو کسے دی گل برداشت نہ کرے تیرے چ نرمی نہ ہوگی. ایک
کوئی صفت والی بات نہیں. اپنے آپ چ نرمی پیدا کر, اپنے آپ چ اکڑ ختم کر, اپنے آپ چ برداشت پیدا کر. انسان اتنا ہی بڑا ہوندا ہے جتنی دی برداشت ہوئے. یا تسی ویکھنا چاہو انسان کتنا بلند ہے, بس ویکھ لو کتنا نرم ہے. جتنا نرم ہے سمجھو اتنا ہی بلند. جتنا بلند ہوئے گا اتنا نرم ہوئے گا, اتنی ادھے چھ برداشت ہوئے گی. آؤ میری ملت نوجوانوں, حضرت ابراہیم علیہ السلام دی واری آئی نا, تے اللہ نے ابراہیم علیہ السلام دا تعارف پتہ کی فرمایا؟ فرمایا ان ابراہیم لأواہ حلیم. اللہ نے فرمایا بڑے ہی نرم سن, بڑے ہی بولو بڑے. اچھا رب نے اپنی صفت بھی قرآن چ آئی دیتی, نبیاں دی صفت بھی آئی دیتی کہ نبی نرم ہوندے نے. نبیوں نے بار بار فرما رہے نرمی نال, ذرا نرمی نال, ذرا نرمی نال گل کرے. آجے میری ملت دے نوجوانوں, جدو میری تو آڈی واری آئی نا, میری تے تو آڈی واری پڑھاں قرآن. اللہ نے رشاہ فرمایا وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا. اللہ نے فرمایا لوگاں نہ گل کرو ذرا نرمی نال, حسن نال, حسن نال, نرمی نال. وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا. فرمایا لوگاں نہ نرمی نال گل کرو. جدو آئی نا ماں پیاں دی واری, سنی ماں دا پتر بولو سبحان اللہ, جنہوں اپنی امی تے ابو نال پیارے. جڑے امی ابو نو گوریاں پا کے ویکھ دیو نا, ادھی رات ویلے گھر آؤ تے ابو پوچھے کتھوں آئے ہو, تے اس ویلے گوری پا کے ابو نو انج ویکھ دیو کہ ابو اگلی رات تو پوچھا ہی نہ کتھوں آیا ہے. تو میری ملت دے نوجوانوں, انہاں دے بارے اللہ نے قرآن وچ کی فرمایا؟ قرآن نے انہاں لوگاں نو کی سبق دیتا؟ اللہ نے رضا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. دیواری آئی, پروردگار نے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. اللہ نے فرمایا اپنی ماں تے اپنے باپ نال کریم بولے آ کر. فرمایا نال کریم بولے آ کر. ان کریم کی ہے آؤ ذرا رب دا قرآن سنو. اللہ نے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم. اپنی باری آئی, اللہ نے فرمایا میں رب کریم آؤں. فرمایا او رب کریم ہے. جب یار دی باری آئی, فرمایا انہو لقول رسول کریم. اپنے یار دی باری آئی, فرمایا میرا رسول بھی کریم ہے. جدو قرآن دی باری آئی, فرمایا انہو لقرآن کریم. جدو ماپیاں دی باری آئی, فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریم. اللہ فرماتا جی میں تے میرا یار تیرے تے کریم ہونا, انجی تو اپنے ماں پیاں لی کریم ہو جا. ویخ رب تینوں میں نو کیسیاں نرمیاں سکھا رہا قرآن. اپنے جسم, اپنے وجود, اپنی زبان تے اپنی طبیعتاں وچوں سختی ختم کرو تے او دی جرگاہ نرمی نو بھرو. اللہ نے نبیاں دی اپنی پاکاں لوکاں دی قرآن چ جڑیاں شانہ بیان کیتیاں, انہاں وچ ایک نرمی ضرور شامل کیتی. پڑھاں قرآن. اور ایک کیڑا کلیہ ورتاں تے سبحان اللہ کھو گے. میں پچھلے جمعے اعلان کیتا سی کہ ہر صورت میری کوشش ہوئے گی کہ اگلے جمعے 1:35 تھی جماعت کھڑی کر دئیے, کیونکہ وقت چینج کرنا تھی. تو میرا ارادہ تیسی میں 12:30 بجے بیان شروع کرنا. چلو میں کسی وجہ تو لیٹ ہو گیا, سفر تو تھکے آیا تے ہن وقت تھوڑا گلاں بہتی ہیں سن, مگر میرا دل کردا جب باقی ساریاں چھوڑ کے صرف قرآن وچوں صرف نرمی میں تو بیان کہ اللہ نے قرآن چ کیسیاں نرمیاں بیان فرمائیاں. جدو آئی نا رب دے خاص بندیاں دی باری, اللہ نے قرآن چ انہاں دی نشانی کی عطا فرمائی جڑے رب دے بندے نے, جڑے رب دے انج رب دے سارے ہی نے. اسی کہیے نا اسی تیرے بندے گل ہو رہے, پر جنہاں نو رب آکھے میرے بندے, میں انہاں دی گل کرن لگا جنہاں نو رب آکھے میرے بندے, انہاں دی اللہ نے قرآن چ نشانی کی بیان فرمائی. اللہ نے رضا فرمایا عباد الرحمن الذین يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلام. سنو
توجہ نال اس آیت دا مفہوم کی ہے فرمایا عباد الرحمن او جڑے رحمان دے بندے نے میں تے تسی سارے او دے بندے ہاں پر رب کی فرما رہے ہیں عباد الرحمن فرمایا او جڑے رحمان دے بندے نے او جنہاں نو رب اپنا بندہ کہندا ہے میں لکھ واری آکھاں میں تیرا بندہ اتوں آواز ہی نہ ہوئے تے کی فائدہ لطف تے ہوئے نا کہ او میرے بندے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ نے فرمایا عباد الرحمن الذین فرمایا او جڑے رحمان دے بندے نا او پتہ کیویں دے ہوندے نے الذین اللہ نے فرمایا پتہ کیویں دے ہوندے نے او کیویں دے ہوندے نے سنو فرمایا عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا اللہ فرمایا جڑے رحمان دے بندے نا وہ جدو زمین تے چل دے نے تے بڑی آجزی دے نال چل دے نے اکڑ کے نہیں چل دے وہ بازو پھیلا پھیلا کے نہیں چل دے سینہ کھول کے نہیں چل دے نہیں نہیں یاد رکھیو نگاہاں جھکا کے رکھ سر اٹھا کے رکھ نگاہ جھکا کے رکھ پتہ لگے حیا والا ہے تے سر اٹھا کے رکھ پتہ لگے غیرت والا ہے سر اٹھا کے چل نگاہاں جھکا کے رکھ پتہ لگے حیا والا بھی ہے تے غیرت والا بھی ہے آئی قرآن چ رب دے بندے دے نشانی اللہ فرمائے یمشون علی الارض ہونا پر جڑی اگلی گل میرے موضوع دے مطابق ہے اللہ فرمائے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ جے کوئی جاہل انہاں نو مخاطب کرے اے جڑے نوجوان کہندے نے جی میں سختی اس تو کیتی پہلے اونے کیتی سی اونے گال کڈی پھر میں دیتی آئیو دا جواب اللہ فرماتا با اذا خاطبہم الجاہلون جڑے رب دے بندے نے نا جی انہاں نو کو جاہل گالی دے دے وے اللہ نہ کرے اگر ان دے تے سختی کاری دے وے تے او گالی دے جواب چ گالی نہیں دے دے تھپڑ دے جواب چ تھپڑ نہیں مار دے مکے دے جواب چ مکہ نہیں مار دے او کی کر دے نے پڑھا قرآن اللہ نے رجا فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ نے فرمایا سختی دی جگہ سختی نہیں کر دے او گالی دی جگہ گالی نہیں دے دے تھپڑ دی جگہ تھپڑ نہیں مار دے او مکے دی جگہ مکہ نہیں مار دے او لڑائی دی جگہ لڑائی نہیں کر دے او بدلہ نہیں لے دے فرمایا قالو سلام فرمایا جے کوئی جاہل چھیڑ دے بے او سلام کر کے گزر جان دینے او سلام کر کے گزر جان دینے او سلام کر کے گزر جان دینے میاں محمد بخش نے دفتر جمعیں جو کیتا آپ فرما دینے آئے عشق جناؤں دی عشق جناؤں دی ہڈی رجے اٹھے ٹر دے اپنی ٹورے غیروں دی گل او نہیں سن دے کانے اونا دے ڈورے آمین آمین حسن چیمہ صاحب کہہ رہے ہیں ایک باری پھر پڑھے آجے رانا بیدار صاحب ایکھو میاں محمد با قرآن دی آیدہ کھڑا مٹھا جا ترجمہ کر دینے اللہ فرماندہ ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ جی کو جاہل چھیڑ دے بے نا تو میاں صاحب پتہ کی فرماندہ نے عشق جنہ دی ہڈی رچیا او ٹر دے اپنی ٹورے یمشون علی الارض ہونا او ٹر دے اپنی ٹورے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ فرمایا غیران دی گلو نہیں سن دے کن انہاں دے ڈورے فرماندے نے اس گلوں آنجی بولے ہوں دے وہ سن دے ہی نہیں او سن دے ہی نہیں او بولے ہی ہو جاندے نے او
او کانوں ڈورے ہی ہو جاندے نے، او نہیں سن دے غیراں دی گل۔ ہن کڈا میٹھا ترجمہ قرآن دی آیت دا، کیسی نرمی قرآن نے بیان کیتی تے میاں صاحب پنجابی دا کڈا میٹھا ترجمہ فرمایا۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرماندے میں عشق جناں دی، عشق جناں دی ہڈی رچے سن دے کن اونا دے ڈورے۔ آئی اسلام دا مٹھا جا سبق، اپنی طبیعتاں وچ سختی دی جگہ نرمی لے آؤ۔ تیری پہچان غصہ نہ ہوئے، تیری پہچان عدم برداشت نہ ہوئے، تیرے والو کوئی ہے نہ کہ آ بندہ بڑا غصے والا ہے، تیری پہچان ہوئے بندہ بڑا نرم ہے۔ کہندے نے لہجے میں اگر رس ہو، لہجے میں اگر رس ہو تو دو بول بڑے ہیں، انسان کو رہتی ہے محبت کی زبان یاد۔ یاد رکھو انسان نو ہمیشہ محبت دی زبان یاد رہندی ہے۔ کتے نو روٹی پا دے نا نرمی دے نال تے او بھی پیر چٹ دے، کئی دن بوئے اگے بیٹھا رہندا ہے اور پھر مل جائے۔ جانور بے زبان تے بے عقل ہے، او دے نال پیار کرے تے او پیار کردہ تے جے بندے نال کرے، جے انسان نال کرے تو لہذا کوشش کرو محبتاں تقسیم کرو۔ اگر نبی پاک دے غلاموں تے معاشرے چ محبتاں تقسیم کرو، رب تے اپنے دشمناں نال بھی سختی دا حکم نہیں دیندا، اتھے بھی رب کہندا قولا لینا، ادے نال ذرا میٹھا جے بولیا جے، میٹھا جے بولیا جے۔ اپنی زباناں چ مٹھاس پیدا کرو، اپنی بولی چ مٹھاس پیدا کرو، اپنی طبیعتاں چ نرمی پیدا کرو۔ نرمی ہی زندگی ہے، نرمی ہی حیات ہے، نرمی ہی اسلام دا پیغام ہے۔ ادے تے انشاءاللہ پھر کدے میں مفصل گفتگو کسی دن عرض کروں گا، آج اتنا ہی برداشت کرو۔ اللہ تعالیٰ میری تو حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔